میرے خلاف تین چارجز تھے، وہ چارجز جو تھے کچھ 8 مہینے پرانے تھے، کچھ 1 سال پرانے تھے، کچھ 10 مہینے پرانے تھے۔ میرے خلاف ترے چارجز ہیں، کچھ 8 مہینے تھے، کچھ 1 سال پرانے ہیں۔ گواہ اعتراف کیتا، میں کوئی تحقیق کہنی کی تھی نہ اہلی دے بعد دانیال عزیز دی میڈیا نال گال مہار۔ لیگی امیدوار رانا افضل کو بھی عوام تو ووٹ منگن مہنگا پی گیا۔ فیصل آباد ہلکے دا دورہ کیتا تاں کارکنان گھیر گدا، 5 سال دا حساب مانگے دا۔ سکھر پیپلز پارٹی دے خلاف احتجاج، مظاہرین پتلے ساڑے۔ کراچی سرمئی بادلوں دا بسیرا، شہری برکھا رت دیکھن کیتے بےتاب۔ اج تے کل بادل وسن دا امکان، اندرونی سندھ وی جل تھل ہک۔ بلوچستان تے پنجاب وچ مون سون دا ہک بیا سپل شامل۔